اس نے مدینے جانا کر لو تیاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں، بیڑا مدینے والا لیندا پیا تاریاں، بیڑا مدینے والا لیندا پیا تاریاں، حاجیاں نے اٹھ سویرے بیٹھے روزے دے نیڑے، حاجیاں نے اٹھ سویرے بیٹھے روزے دے نیڑے، رو رو کے سونے اگے عرضاں گزاریاں، رو رو کے سونے اگے عرضاں گزاریاں، جس نے مدینے چلو کر لو تیاریاں، حاجیاں نے چومی جالی جالیوں کرما والی، لکھ پہرے دارا پاویں چھڑیاں نے ماریا، لکھ پہرے دارا پاویں چھڑیاں نے ماریا، جس نے مدینے جانا کر لو تیاریاں، تک آئیے جنت دیاں نال کے آریاں، تک آئیے جنت دیاں نال کے ناریاں، جس نے مدینے چلو جانا کر لو تیاریاں، طبیب ہوتے رب دا حبیب ہوتے، سب دا طبیب ہوتے، ہندیاں مدینے جا کے دور بیماریاں، اللہ ہندیاں مدینے جا کے دور بیماریاں، جس نے چلو جانا کر لو تیاریاں، شالا وہ دن بھی آوے سونے سن کول بلاوے، شالا وہ دن بھی آوے، شالا وہ دن بھی آوے، شالا وہ دن بھی آوے سونا سن کول بلاوے، رل مل کے ویکھن روزہ اے سیاں کا ساریاں، رل مل کے ویکھن روزہ اے سیاں ساریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں، تیرا مدینے